کی حال اے؟ ٹھیک او؟ طبیعت صحت ٹھیک اے؟ جی، الحمدللہ، ٹھیک۔ سب خیراں؟ ساجن صاحب، بہت خوشی ہوئی تہانوں مل کے، یقین کرو، تہانوں کافی دیر ہو گئی ایتھے وی آیاں نوں۔ ماشاءاللہ، لندن دے وچ کافی دفعہ پہلے وی آ چکے او، لیکن ایہہ فلم واسطے تسی پہلی دفعہ آئے۔ ہاں جی۔ تے کیسا لگا تہانوں ایہہ فلم کر کے ساریاں دے نال؟ کیا بات ہے جی، کیا بات ہے۔ جنا ٹوٹل ٹیم ہے نا، جی، جی۔ کیمرہ مین توں لے کے بھائی، اوہناں دے اسسٹنٹ تک۔ بھئی کمال، بہترین، قابل، چھوٹے توں لے کے قابل، وڈے قابل آدمی نیں۔ جی، جی۔ واہ، واہ۔ ٹوٹل قابل آدمی۔ تہانوں بہت اس ٹائم تاں نہیں ہیگی۔ آپ کیتی۔ ہاں، دو پہلیاں کیتیاں جی، اگوں تیجی دے وچ تہاڈی وی آمد ہوئی۔ اسے طرح ہی ودھدے جا رہے نیں کریکٹر، جیویں جیویں ودھدے جا رہے، بڑی خوشی ہوندی اے ایہناں دی۔ اک گل ایہہ بہت وڈی یار، میں تاں ہن ایتھے لوکیشن تے آں نا، سم جے ہوؤگا تاں ہوٹل تے کرؤگا۔ بیلنس اور پیار تہانوں کردے۔ ادب، اخلاق ایہناں لوکاں چ وکھیا۔ دیکھو جی۔ اور دیکھو، دوویں پنجاب رل گئے نیں تے ایہہ سب توں زیادہ خوشی دی گل اے۔ جیہڑا کم حکومتاں نہیں کر سکیاں، اوہ ساڈے ایکٹراں نے کر دتا۔ اوہ بہت محبت ہو گئی، پیار ودھ گیا ایہناں ساریاں دے۔ جی۔ تے امرندر بھاجی تے ویسے ہی بہت اچھے، سیمی جی بہت نائس۔ ایہناں اور نے سارے ہی۔ 5 توں بعد فیر 1 پاؤنڈ تے آ جاؤ۔ اوہنی عاجزی اور ادب اخلاق ہے۔ ہاں۔ چھوٹے وڈے نوں بھاجی کہہ کے بلانا، بڑی وڈی گل۔ ایہہ لگدا ہی نہیں تہانوں کہ یار تسی ایہناں نوں پہلی دفعہ ملے او یا جی ہاں، بالکل۔ پرانے ملن والے، تعلق والے، محبت والے۔ محبت کردے۔ واہ۔ ہاں۔ جی۔ ہور تسی سناؤ، سب خیریت تے ٹھیک؟ تہانوں تے کافی دیر ہو گئی، کنی کو دیر ہو گئی ایدھر تہانوں؟ ایتھے لندن آیا؟ لندن آیا۔ ایس مووی لئی؟ جی۔ ایتھے تقریباً مینوں 1.5 کو ماہ ہو گئے۔ ہاں جی، ہاں جی۔ تے ویکھو کیسی گل اے کہ اج اسی اوہ جگہ تے بیٹھے آں کہ لندن دے وچ فلم کرن ساڈی سٹرگل دوواں دی اکٹھی ہے۔ تہانوں یاد ہے نا؟ 15 دا ہونا روپے فیس سی۔ جی، جی۔ 1500 روپے فیس سی تہاڈی تے میری، ہے جی۔ بالکل۔ اوسے ڈرامے چ تسی گوجرانوالے اٹینڈ کروائی سی فرسٹ ٹائم۔ ہاں۔ وال تہاڈے پورے سن۔ انوپم، کوئی سم پڑا لائک کا؟ کامیڈی دی اللہ نے مہر لا دتی۔ دیکھو نا جی، نہیں، نہیں، صرف تہانوں پتا کہ ٹنڈ کیویں ہوئی، دوجے لوک جیہڑے نیں اوہ شک کردے نیں کہ یار ایہدی ٹنڈ ہوئی کیویں؟ پتا نہیں ایہنے چوری کیتی۔ جی، جی، ذرا فٹ ہو کے۔ تے اوہ ذرا ٹنڈ دا تہانوں پتا اک دوسرے دی محبت ہے کہ اسی اکٹھے سوندے رہے، تسی میرے کول جا کے رہندے رہے، میں تہاڈے کول رہندا رہیا۔ جی، میں اماں دے ہتھ دیاں روٹیاں کھادیاں، تسی اپنے گھروں کردے کہ اپنا، ماشاءاللہ۔ الحمدللہ، اللہ اسے طرح ساڈا پیار محبت قائم رکھے ویر جی۔ نہیں تے جیویں ہی بندہ سٹیپ اتے نوں جاندا اے، اوہدی طبیعت خراب ہو جاندی اے، ناجائز ادھا ہتھ ملاؤن لگ پیندا۔ نہیں، ساجن صاحب، اوہدے نال بندہ لیول چ، اوقات چ، پنجابی چ کہندے اوقات چ رہنا چاہیدا۔ اوقات چ رہنا چاہیدا، بندے نوں بھلنا نہیں چاہیدا نا۔ میں اج وی اوہ محلہ، اوہ گلیاں نہیں چھڈیاں اپنیاں، جتھے میں رہندا سی۔ بالکل۔ ہن الحمدللہ اللہ دا دتی ہر شے وے، فیر وی اوتھے ہی۔ جی ہاں، جی ہاں۔ اوتھے ہی۔ طبیعت وی اوہی۔ اوہی من، دیکھو ساڈا اگر شروعات اوتھوں ہوئی اے تے اینڈ we اوتھے ہی ہوئے گا تے مزہ آئے۔ جی ہاں جی۔ جے اسی جمے کتے، پلے کتے، وڈے کتے ہو گئے تے اگوں رب دا ترس ہو گیا تے اگوں کتے ہور چلے جائیے۔ انسان نوں انسان نہ سمجھے کوئی تے بہت بری گل اے۔ اوہدا بس گیڑ لگ جاندا۔ دوستو، پیار، محبت، چاہت اوہی اے جیہڑی اوہناں جگہ توں ملدی اے، اوتھے ہی رہنا چاہیدا۔ ایہو ہی ساجن صاحب نال اج گفتگو ہوئی۔ اسی فلم کرن آئے آں یو کے پارٹ 3، چل میرا پت، تے بہت مزیدار لگی، بہت اچھا لگا۔ شکریہ، اسی فیر ملدے رہواں گے اسے طرح ہی بوٹا ہاؤس دے وچ۔ Thank you. Thank you very much. کوئی گل تسی آخری پبلک نوں؟ ویر جی، میرا تے میسج ایہہ وے کہ اللہ جنا مرضی نواز دے، کدی پیسیاں نوں ویکھ کے کہ میرے کول نیں، ایہدے کول نہیں، اوہنوں چھوٹا نہ جانو۔ اللہ نے اس گل دا تہاڈے کول حساب لینا۔ ہمیشہ خوش رہو۔ Thank you very much. اللہ حافظ۔